کے آئی آں تاں سمجھ لیا ہوسی۔ یعنی ہک حصہ سانوں تے نو، جے انہاں نوں اجاں نہیں سمجھ نہیں آئی، نو حصے دے کے قرآن وچ اوہدے ناں تے سورت یوسف وی لائی سن۔ حق ہے، سچ ہے۔ جیہڑے بالکل نہیں ہلدے، تہانوں وی حق ہے۔ میں حصے وی نو دتے تے اتوں قرآن وچ اوہدے ناں تے سورت یوسف وی، ایہہ دوویں ڈگریاں دے کے نا، تے اتوں قرآن وچ آکھیا سو، توں بڑا سوہنا ہے۔ ایہہ تریجی ڈگری ہے۔ حصے نو، قرآن دی سورت یوسف۔ جاگنا بھائی جیہڑے ستے ہوئے ہو، حصے نو، قرآن سورت یوسف، تیسری ڈگری، اوہدے حسن دا قرآن وچ تذکرہ کر کے اللہ کن توں نپ کے آہدا اے، او یوسف، مان نہ کریں، توں میرے محمد دے پسینے چوں بنیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بولے کرو۔ نعرہ حیدری۔ کتھوں بنیا اے؟ مان نہ کریں، توں میرے محمد دے پسینے، یعنی سارا نہیں سی آکھیا جے، چپ ہو، پر سارا پسینہ نہیں، اوہدے وچوں بنیا۔ یعنی ہک قطرہ ڈھٹھا ہے تے یوسف توں بن گیا۔ جے ہن تسی مینوں آکھو تے ہک گل کر لئیں، آکھو تے کر لئیں۔ حضرت یوسف علیہ السلام جو محمد دے پسینے دا قطرہ ہے، تے جیہڑا ابو البشر ہے، جیندی اسی اولاد آں، پھر میں آکھاں چا او وی محمد دے پسینے دا قطرہ ہے۔ تے جیہڑا او صابراں دا سلطان ہے ایوب، او وی پھر محمد دے پسینے دا۔ تے جیندے ناں تے آ بیڑی پئی چلدی ہے دریا چ کشتی نوح، او وی میرے سوہنے دے پسینے دا۔ تے جیہڑا مچھلی دے پیٹ چ رہیا ہے، او وی تاں پھر میرے محمد دے پسینے دا۔ او ڈوکیاں والیو، تہانوں سمجھ نہیں آئی۔ اگر محمد دے پسینے دا قطرہ ڈگ جائے تو نبی بندا ای، جے خون دا ڈگ جائے تو حسن تے حسین بندا ای۔ پسینہ ڈگے تو نبی بندا ہے، خون ڈگ پوے تو پھر حسن تے حسین بندا ہے۔ اچھا گل سنو، ایہہ جیہڑا ایڈا سوہنا یوسف ہے تے بنیا میرے سوہنے دے پسینے دے قطرے چوں ہے، ایہہ علیہ السلام ہے؟ ہے کہ کوئی نہیں؟ ہے۔ تے نوح، او وی علیہ السلام ہے۔ اچھا، تے شیث، تے ایوب، زکریا، ایہہ سارے ہی علیہ السلام نیں۔ تے جیہڑا ہے انج کر کے ہاں نال لا کے بوہے تے آ کے آہدا، میرے کولوں کپڑے لے لو۔ نوکر، آل محمد دے در دا نوکر جبریل، ایہہ وی علیہ السلام ہے؟ جیہڑا پسینے دے قطرے چوں بنیا ہے، او وی علیہ السلام ہے۔ تے جیہڑا بوہے اگے اجازتاں پیا منگدا ہے، میرے کولوں کپڑے لے لو، او وی علیہ السلام۔ او مسلمان، تیرے ظرف والی حد نہ مک گئی۔ پسینہ وی علیہ السلام، در دا نوکر وی علیہ السلام۔ او جیہڑا خون چوں نکلے نا، او حسین رضی اللہ نہیں، او وی علیہ السلام۔ شکریہ بیٹا۔ روندے تائیں واسطے ہاں جو شریف ہن تے اجڑ گئے۔ بسم اللہ۔ بسم اللہ۔